ناظرین، فیفا ورلڈ کپ دے فائنل وچ جدوں دا سپین نے ارجنٹائن نوں 1-0 توں ہرایا ہے، ارجنٹائن دے جیہڑے کھلاڑی نیں اوہ آپے توں باہر ہو چکے ہن۔ ویسے اسیں کھلاڑیاں اتے بعد چوں آواں گے، ذرا سپین دی فتح بارے گل کردے ہاں جی۔ جدوں دی ایہہ ٹیم وطن واپس پہنچی ہے، بڑا پرتپاک استقبال کیتا گیا ہے۔ سپین دے شہر میڈرڈ وچ لکھوں شائقین جیہڑے نا اپنے سٹارز نوں ویکھن آئے ہوئے سی۔ ہر کوئی نعرے بازی وی کردا پیا سی جے اوہناں دے جیہڑے بادشاہ نیں اپنے محل وچ بلا کر ایہناں کھلاڑیاں دا استقبال کیتا، ایہناں نوں ایوارڈز دتے نیں تے یقینی طور تے جی بڑی وڈی فتح، سپین دی ٹیم دوجی واری ورلڈ کپ جتی ہے۔ اس توں پہلاں 2010 وچ تے ہن 2026 دی عالمی چیمپئن ہے تے صرف عالمی چیمپئن نہیں بلکہ یورپی چیمپئنز وی نیں۔ جے اسیں ارجنٹائن دے کھلاڑیاں دی گل کریے، جدوں میچ ختم ہویا تے اوہناں دے کھلاڑی نیں جی لیانڈرو، اوہ آئے اک ہسپانوی کھلاڑی کول تے اوہناں نوں دھکا دتا۔ باضابطہ طور تے اسیں ویکھیا تے اوہ وچارے تھلے ڈگ گئے نیں تے ریفری نے کوئی عمل دخل اپنے وچ نہیں لیا۔ تے ہن بڑا شائقین نے اک سوال اٹھا رہے سن کہ فوری طور تے کارروائی ہونی چاہیدی ہے، اینی دیر کیوں ہوئی ہے؟ تے ہن اسیں ویکھیا کہ فیفا نے باضابطہ طور تے اک کمیٹی بنا دتی ہے تے اوہ فیصلہ کرے گی کہ آیا تاحیات پابندی لیانڈرو اتے لگنا چاہیدا یا فیر ایہہ معاملہ گول مٹول ہو جائے گا۔ ایہدے اتے گل کردے ہاں، ساڈے نال موجود نیں یوسف انجم صاحب۔ یوسف صاحب، ودھ ودھ جی آیاں نوں۔ بڑی وڈی فتح ہے سپین دی، ایہدے وچ کوئی شک نہیں، لیکن ارجنٹائن دے جیہڑے کھلاڑی نیں اوہناں دا بڑا دل چھوٹا ہو گیا، اوہ تے لڑدے پئے نیں، دھکم میل ہو رہیا سی، ویکھیا سیگا کہ گالم گلوچ وی ہو رہی ہے۔ جدوں تک ریفری ایہناں نوں سپورٹ کردے رہے نیں تد تک ایہہ ٹھیک سیگے، لیکن جدوں ہار گئے نیں ایہناں نے نواں رولا شروع کرتا ہے۔ جی مفاد جی، اک تاں بڑی اچھی گل ہے کہ جیہڑا سپین دی ٹیم اینے وڈے استقبال دی مستحق ہیگی سی، ایہہ وڈی کامیابی حاصل کرنا کوئی آسان نہیں ہیگا سی۔ تے شاہی خاندان نے ہمیشہ اپنی فٹبال ٹیم نوں سپورٹ کیتا۔ 2010 دا تسیں ذکر کیتا، اودوں وی شاہی خاندان اس ویلے گراؤنڈ چ موجود سی تے جیہڑا ہن 2026 the final سی، ایتھے وی شاہی خاندان سٹیڈیم نیو جرسی چ پہنچے ہوئے سی۔ اوہناں نے اپنی ٹیم نوں سپورٹ وی کیتا۔ تقسیم انعامات تقریب دے دوران وی اوہ اپنی ٹیم دے نال اوہناں نوں حوصلہ ودھاندے رہے، اوہناں نوں شاباش دیندے رہے۔ تے جتھوں تک اپنا ارجنٹینا دے کھلاڑیاں دی گل ہیگی آ، اوہناں نے نہ صرف فائنل ہارے نیں بلکہ جیہڑی اوہناں دی ساکھ ہے سی عزت دنیا تے، اوہ وی مٹی چ اوہناں اپنی خود ہی ہتھیں ملا دتی ہیگی آ۔ تے ٹھیک آ، اس کھیل چ ہار جت ہوندی آ، لیکن جس طریقے نال ارجنٹینا دے کھلاڑیاں نے ریئیکٹ کیتا، اوہ سارے یعنی کہ فیفا وی حیران آ کہ ایہناں نوں ہو کی گیا ہیگا۔ تے فیفا دی سپورٹ اوہناں نوں یقینی طور تے ہے سی۔ تے اج اک نواں اک پنڈورا باکس وی کھلیا ہیگا کہ جیہڑے رونالڈو نیں، اوہناں نے اک ویڈیو لائک کیتی ہے جیہدے چ ایہہ الزام لایا جا رہیا سی کہ فیفا دی مدد دے نال یعنی کہ جیہڑی ارجنٹینا دی ٹیم ہیگی آ، اوہ فائنل تک پہنچن چ کامیاب رہی ہیگی آ۔ اور رونالڈو the like ہون توں بعد ہن سوشل میڈیا تے جیہڑیاں گلاں پہلے اسیں کر رہے سن، چیزاں سامنے آ رہیاں سی کہ کیا واقعی فیفا ایہدے چ انوالو ہے سی ارجنٹینا نوں سپورٹ کرن وچ، ایہہ چیزاں ہن کھل کے سامنے آنا شروع ہو گئیاں نیں۔ تے فیفا نے یقینی طور تے اپنا کارروائی اس تے کرے گا۔ اوہنے کارروائی کرن دا اعلان کیتا کہ جیہڑے وی واقعات ہوئے نیں ارجنٹینا تے سپین دے میچ توں بعد، ساریاں دی اسیں انکوائری کراں گے۔ تے تسیں ہنے ذکر کیتا کہ جیہڑا میچ ریفری سی، اوہنے کجھ نہیں کیتا۔ میچ ریفری نے فوراً مداخلت کرن دی کوشش کیتی سی۔ تے اوہنے جیہڑا اپنا ہے اوہناں دا سپینش جیہڑا فٹبالر سی، جی جی، اوہنوں اوہنے ریڈ کارڈ وی دکھایا سی۔ اوہ کہ یعنی کہ اوہ کیمرے نوں زیادہ اوہنوں کور نہیں کیتا ہے، کیونکہ کیمرے تے ظاہر اودوں جیہڑا جشن منا رہے سن سپین دے کھلاڑی، اوہناں ول زیادہ متوجہ سی۔ اک خاص اینگل توں یعنی کہ جیہڑا کیمرا سی اوہ اس چیزاں نوں ریکارڈ ضرور کر رہے سی۔ ایہدے چ ویکھیا جا سکدا کہ جیہڑا ریفری ہیگا، اوہنے فوری طور تے ریڈ کارڈ دتا ہیگا۔ میچ ہن مکیا ہیگا، اگلے میچ وچ ریڈ کارڈ کم آ سکدا ہیگا۔ لیکن ایہہ ہے کہ جداں تسیں ذکر کیتا کہ ارجنٹینا نے اپنی جیہڑی ہیگی سی ہر قسم دی جیہڑی ساکھ اوہنے خراب کیتی ہیگی ہے۔ اوہناں نوں ہن فیفا نے اعلان کیتا۔ یوسف صاحب، اک چیز اسیں ہور وی نوٹ کیتی ہے، جے لیونل میسی دی گل کردے ہاں، اوہناں دا آخری ورلڈ کپ سیگا، اوہ آبدیدہ وی ہوئے سی، لیکن اس طرح پذیرائی اوہناں نوں نہیں ملدی پئی۔ اوہناں دے ایون کہ شائقین نیں، اوہ وی اس طرح اوہناں نوں سپورٹ نہیں کردے پئے۔ جداں اسیں رونالڈو دی گل کردے پئے ہاں، بڑے وڈے فٹبالر نیں، ہر اکھ جیہڑی اشکبار سیگی، لیکن میسی دے جان نال وی کوئی نا میں ویکھیا نہیں سوشل میڈیا تے کوئی طوفان آ گیا ہوئے۔ ایہی وجوہات نیں، فیور لبھدی رہی ہے جو چلدا رہیا سارا؟ مفاد، ایہی سی نا کہ ڈے 1 توں جدوں the world cup شروع ہویا سی، ایہہ اک یعنی کہ نقطہ نظر بندا جا رہیا سی پورے سوشل میڈیا دے فینز دا وی تے جیہڑے میسی دے دیوانے وی سن کہ اپنا فیفا دی ٹیم جیہڑی ہے اوہناں نوں کسے نہ کسے حوالے نال نا کوئی سپورٹ ضرور کر رہی ہیگی آ۔ ایہی وجہ کہ اپنا اوہناں دے جیہڑا اک پذیرائی اسیں کہنا کہ ویکھن سانوں نظر نہیں آئی۔ اتوں فائنل وی ہار گئے نیں۔ فائنل چ جس طرح سپین دے دفاعی کھلاڑیاں نے اوہنوں بلاک کیتا، جس طرح اوہناں the poor performance سی، تے اس توں بعد فیر جیہڑے لوک سن، جیہڑے اوہنوں سپورٹ وی کردے سی، اوہ وی اوہدے کھیل توں مایوس ہو گئے سن۔ جی۔ نو ڈاؤٹ کہ میسی بہت وڈا فٹبالر ہیگا، اوہدی جیہڑی یعنی کہ خدمات نیں فٹبال دی ترقی وچ، اوہدے لئی بہت اوہناں نوں ہمیشہ یاد رکھیا جائے گا۔ لیکن ایہہ جیہڑا فٹبال ورلڈ کپ اوہناں دا چھیواں تے آخری ورلڈ کپ ہے سی، ایہہ اک نئے تنازعات دے نال اوہناں دی سیڈ سٹوری سی، جیہڑی اوہدی اینڈنگ اجے ہو چکی ہیگی ہے۔ بالکل جی، چھوٹی ٹیماں کولوں جت کے فیر اچانک وڈی ٹیم کولوں ہار جانا، دل تے دکھدے نیں۔ اسیں ایہہ ویکھ لیا جیہڑی حرکتاں کردے پئے نیں ارجنٹائن دے کھڈاری۔ بہت بہت شکریہ یوسف صاحب تہاڈے وقت دا۔